چیزاں دے نال اپنا تعلق نہیں چھڈنا۔ اج دیکھو دیکھی بعض چیزاں اسی اپنانے ہاں۔ ساڈے حنفی دوستاں دا یہ عقیدہ ہے کہ پنڈاں دے وچ جمعہ نہیں ہوندا۔ پنڈاں دے وچ جمعہ نہیں ہوندا۔ پھر انہاں نوں پوچھو پڑھدے کیوں ہو؟ پڑھدے کیوں ہو؟ اور اگر جے پڑھدے نے پھر جمعے دے بعد زور احتیاطی پڑھدے نے، زور احتیاطی۔ پہلی چیز کہ پنڈاں دے اندر جمعہ نہیں، عقیدہ بنایا ہے، کتاباں دے اندر یہ پڑھی لکھی گل ہے انہاں دی۔ پڑھدے اس واسطے نے کہ مقتدی کرے انہاں لوگاں دے پیچھے نہ چلے جان جڑے پنڈاں دے اندر بھی جمعہ پڑھن دے قائل نے۔ پھر ہیلا کیتا اور انہاں نوں ہیلے سکھائے جاندے نے کتاباں دے اندر۔ ہیلا یہ کیتا کہ چلو پتہ نہیں جمعہ ہویا یا نہیں ہویا، زور پڑھ لو، زور احتیاطی دے طور پہ پڑھ لو، احتیاطاً زور پڑھ لو، شاید جمعہ نہ ہویا ہوئے تے زور دی نماز ہو جائے۔ پہلی چیز بھی شک دی بنا تے کی تھی، شاید ہویا یا نہیں۔ تے دوسری چیز اللہ دے نبی دی سنت دے خلاف کی تھی، اور پھر سینہ ٹھوک کے وہ ٹٹھائی اور وہ ضد۔ ذرا پوچھو انہاں لوگوں نے، مولوی نو پوچھو انہاں دے نو کہ کیا پنڈاں دے اندر جمعہ ہو جاندہ؟ مولوی کہے دا نہیں ہوندا، پھر پڑھ دے کیوں ہو؟ اس واسطے پڑھنیاں کہ لوگ دوجے نہ ٹر جان۔ کس قدر مذاق ہے اللہ پاک دی کتاب دا۔ اللہ دے قرآن اندر فرماندا ہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع۔ اللہ اکبر۔ میں اگلے دن